صلوات بر محمد و آل محمد. اللہم صلی اللہ. یعنی جتنا جتنا دینا چاہ رہے محمد دم مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو. صلی اللہ محمد و آل محمد. دعا برائے حجت خدا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لی صدری ویسر لی امری عقدۃ من لسانی یفقہوا قولی. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائیہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائن حتی تسکنہو ورزاکتو ومتعہو فیقا طویل. یا رب محمد و آل محمد. رب صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. یا مولاتی یا فاطمہ تو ابھی سینی. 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 دعا ہے کائنات دا خالق تہاڈا ہک کے قدم دورایا اپنی بارگاہ چ عبادت اچ شمار فرما. بانی مجلس دی برخلوص نیت پھوڑی بچھائی ازا کریں دی پڑھائی میں پیر دی ڈیوٹی لنگر نیاز او کریم اللہ اپنی بارگاہ چ عبادت شمار فرماوے. بانیان دے مولا توفیقات چ اضافہ فرماوے. بانیان دے مرحومین دے مولا درجات بلند فرماوے. صلوات اک دفعہ پھر بھی بابا دے مولا اللہ محمد. اتنی بلند صلوات پڑھو کہ دعاواں مستجاب ہو جائیں. اللہم صلی اللہ محمد. نعرہ تکبیر اللہ اکبر. اللہ علی دوی خالق ہے جنہیں خالق و مالک دنا بلند ہے. بلند آواز نال اعتراف کرو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. یک زبان ہو کہ میرے امام بنا چاہو. ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری. فلک شکاف نعرہ دو میں ہاتھ بلند کر کے حیدری. یا علی علیہ السلام اس جانو اس شہر نو اس وسط نو مولا تا قیامت آباد شاد رکھے. بابا جی اجازت ہے ڈیوٹی شروع کریے. لمبا چوڑا نہیں پڑھنا جو شعر رہا بیمار کر بلا دا تب برآمد کراؤں گا. بس حاضری ہو جاوے باری مجلس دی حیثیت دینا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین والا بات للمتقین. زبان معطر کرو نال صلوات. صلوات و سلام علی اشرف الانبیاء مرسلین. کر خون کیا دا باندھ ویروں. میں بسم اللہ کروں تھوڑی زندگی اندر آ جاؤں. سونی ہائے کیتی نے کون پیاد ہے. چار سال دی بتول یہی بیچا کا حسین دے گل دا تویز. آخری ویلا میرا ہاتھ تے چائے دھراد ڈٹھس وین کر گیا دی آئی. کر خون کھیاں دا بند ویروں تے نا کمر جھکا ایک لاجا. میں زندگی کو کر ختم ویسی تے ڈال وکھیاں دا. بسم اللہ کرا وین کر گیا دیے میری زندگی
کو کر ختم ویسی تے دل اکھیاں دا تالا بی بی آدی دے سجاد ہکا گل دا جواب دے جے مر ویسا زندان وچالے میرا چیسی اکاڑ جناد بسم اللہ کرا حکل مار کیا دے ہکا گل دا جواب دے جے مر ویسا زندان وچالے میرا چیسی اکاڑ جناد زندان بابا جی میری آپ چڑا نو او ملا جدی چھت کائی نہیں جس نہ سورج دی گرمی تو بچڑ دے انتظام نہ رات نو روشنی دے انتظام وہی تاریخ والے لکھ دین بیبیاں بہانہ بلندیاں ہیں جو کئی بیبی وین کرے تے اسی ماتم کریے تواڈے میرے تے پابندی کوئی نہیں پابندی آئی تو اس بہن دی آئی جدا 72 جنازہ تے ایک بہن دی اجازت بیبیاں بہانہ بلندیاں جو کئی بیبی وین کرے تے اسی ماتم کریے میری سین وین کرے آ میرا ویر پانی لین گیا تے وات جیندہ نہ ولیا تے بیبیاں پتھراں دا ماتم کرے نا اج اتنا رونی ہے نا بابا جی یزید دا قاصد ہے سجاد تے کوئی یزید دربار وچ بلائے ترن میرے امام تر دے کمینے دے دربار وچ آئے ناکھن اللہ لعنت کرے اس کمینے دے دربار چاہے نے ویکیا دے سجاد بچی کون ہے جڑی ساری رات روندی ہے سید دی آواز آندی ہے میں غریب دی بھیڑ تسا سوکھا سنے بیمار کربلا دے میں غریب دی بھیڑ ہے ویکیا دے سجاد بھیڑ نو چپ کرائے نہیں یا چپ کراون دے دا مینوں وڈے آندے رات ود پئی غیرت دے سمندر چل آئی او سادات غیرے سادات حکل مار گیا دن ایک واری میں بابے دا سر دے میں وعدہ کرے نا وقت میری بہن بھرو سے اس سپاہی نو اشارہ کیتا ہے جلدی کرو سجاد نو پیو دا سر دیو اللہ جانے کس انداز دے نال بابا جی اس حرام زادے سر چاہے رت ود پئی حکل مار گیا دن او کمینا تین کیا پتا ہے سر کو چاون دے آداب کیا ہے آو میں تین دساں آئی سر کو کیویں چاون ہے جھولی بنائی پیو دا سر جھولی چاہے مدت دے بعد پیو دا چہرہ سامنے آئے ہولے ہولے آواز آندی بابا اکھی کھول بیمار بچڑا ملن آئے سید دی آواز آندی سجاد کیویں ودی نبدی آئی ہولے ہولے وین کر کے آ دین بابا قبر دی لاش آ کے ٹرنا سوکھ ہے بابا پھپیاں دے چند قدم دور آئی زندان چھوڑ دیتا ہے سارا مضمون حکل مار گیا دن سکینہ بیڑ کی کھال بابا ملن آئے جنہ دیا چھوٹیاں دیا ان سر چوے آئے جدا بابا ملن آئے توین کر گیا دیا یہ مر باب میں ناظر دے میں اٹھڑی سجاد جدا وسدیاں ہیں پیو دے سینے تے سمدیاں ہیں ہولے ہولے وین کر کے آ دی آج میں مٹی تے سمدیاں میرے بابے دا سر میرے سینے تے رکھ جا او سیدو من معافی دیوی آئے جدا پیو دا سر سینے تے آئے سا دوئے بھائی میری سین نے بلائی ہے نا بابے دے رخسارا تے بوسا دے کے آ دی آئی بابا سجاد دھی بٹھڑی ہو گئی ہے جدا دھی Yeah.
ਕੋਲ ਨਹੀਂ ਆਈ। ਭਾਈ ਜਾਨ ਇਰਫਾਨ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜੇ